یار، شیزہ آئی اے، کلیپ تاں ہونی چاہیدی۔ یار، اوہ تے ٹھیک اے، آہ دی آواز کتھوں آئی؟ ایہہ وی کم تے آیا کوئی؟ اوئے چل چل، کم تے نہیں آیا تے بچہ اے۔ بچہ بن کے ای آؤندا۔ چل، اوہنوں کجھ کہیں وی نہ۔ نہیں نہیں، میں اوہنوں، میرا ٹیشن۔ عزت کر۔ کیوں؟ وڈا پتر اے میرا۔ لے، ہن ساری زندگی ابا ای نہیں لبھنا۔ اوہ آپس چ لڑائی ہو رہی اے، ایہہ ای۔ لو جی، فیر میرا اوہ پتا نہیں گھومے جو اے وچ، ایہہ بڑا بڑا پیا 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 پیا۔ اوہدے نال تیری کوئی دشمنی اے؟ پتا نہیں جی۔ ایڈا معصوم بندہ اے، فیصل آباد دے لوک معصوم۔ واقعی فیصل آباد دے معصوم لوک نیں مانا۔ ہاں۔ 80 لکھ دی گڈی لے کے وچ خسرا بٹھایا۔ صحیح گل اے۔ سارے رستے اوہنوں کہی جاندے آ، 300 بہت زیادہ، گھٹ کر، حالات ٹھیک نہیں۔ سچی؟ ابا جی۔ ہاں۔ پھپھو۔ کتھے آ؟ پھپھو جی، السلام علیکم۔ وعلیکم السلام بیٹا۔ ساڈے چ رواج آ، ابو وی پھپھو جی ہوئے آ۔ تینوں چپیڑاں مارے گا پچھے جا کے۔ کوئی گل نہیں، ابو وی۔ تیرا وڈا اے۔ ویکھ لا ابا، مونہوں کہن ڈئی۔ ہاں۔ اوہ بیگ دی گل کردی اے، بیگ دی۔ اچھا جی۔ اچھا تسلیم، ایہہ سارے ایڈے معصوم کیوں نیں؟ ایہہ پتا کی گل آ، حالات کجھ ایسے ہو گئے آ۔ آہ ساری سوتر منڈی بیٹھی اے وچاری۔ سوتر منڈی دا کاروبار کردے آ۔ حالات ای انج دے ہو گئے، ہن پونے بازار پونے لا کے بیٹھے آ سارے۔ سچی؟ بس کی دسیے۔ ہاں۔ ایہہ فیصل آباد تینوں دو نصیبتاں۔ کیہڑیاں؟ گل کی آ؟ کوئی گل نہیں، ساہ چڑھیا ہلے، سیڑھیاں اتے چڑھ کے آیا اے۔ ہاں جی۔ نہیں، آ کے بہہ ای۔ بندہ چڑھیا ہووے تے ساہ چڑھ ای جاندا۔ بھائی، سیڑھیاں تھوڑیاں کتے۔ دو نصیبتاں یاد رکھنیاں شیزہ۔ اک تاں فیصل آباد والیاں نال بہہ کے شراب نہیں پینی۔ کیوں؟ شراب پی کے روندے بہت آ۔ کڑی نے 60 لینا نا، ایہہ رو کے 120 لے جاندے۔ نالے کڑی ایہناں نوں کہہ رہی ہوندی اے، کرو کم، آ جان گے پیسے۔ اچھا۔ دوسری گل اے، ایہناں کول چیک نہیں لینا۔ کیوں؟ ایہناں نے چیک اوہ دینا جیہڑا اجے بینک بننا اے۔ ہن فیصل آباد دی اک گل بڑی مشہور اے۔ کیہڑی؟ توں ایتھے بہہ، میں 2 منٹ چ آیا۔ اوہ نہیں آؤندا، رکشے والا شام تک اڈیکدا رہندا۔ اوہنے سریا لجانی ہوندی نا۔ بڑی گل اے ویسے۔ ویسے تسلیم۔ ایہہ تے ایڈے معصوم آ مانا۔ ہاں۔ ایہہ رل کے پیسے پا کے نیٹ تے کڑی لے آؤنا نا۔ ہاں۔ ساری رات اوہنوں ایہہ پچھدے رہندے، آہ جیہڑا کم کردی کوئی بچدا وی آ؟ کڑی رو کے کہندی، کجھ بچدا ہوندا، ساڈا ابا رکشہ ای چلاؤندا۔ اینے سخت ایکسپریشن۔ کجھ نہیں بچدا۔ او چپ کر۔ اچھا تسلیم۔ جی۔ میرا دل کر رہیا اے کہ تیرا تاں کردا رہندا، ہن مر جائیے اسیں۔ تیرا بہتا کردا دل۔ توں ایداں کر، جہاز تے بہہ۔ اچھا۔ جتھے جاز دا کھمبا دیکھیں، چھال مار دے۔ جے اوہ دور پوے تے؟ فیر ٹیلی نار تے مار دے توں اگ، بھئی آہ نیٹ ورک نہ ویکھیں۔ آئے ہائے، تسیں تے پاگل او، میں تے ڈکیتی کرنا چاہ رہی آں۔ اچھا۔ ایہنوں ہلائی وی جائیے یار۔ ہیلو۔ میری گل تے سن۔ ہاں جی۔ اوہ اپنے ذہن چ کی سوچ رہیا اے؟ اوہ اپنی سوچ دے مطابق تینوں کمرے چ لے گیا اے۔ صرف اوہ سوچدا اے کہ میں ہن کی کراں۔ اوہ کمرے چ لے گیا، باہر رکشے والا کاہلا پیا، بھائی بچے لے کے جانے۔ ایہنوں اپنی پئی آ۔ ایہہ اڈ اڈ بھین دے رہیا اج۔ کوئی گل نہیں۔ زیادہ حال چ بہنوئی بیٹھا آ۔ ہاں۔ اوہ گل اے۔ ویڈیو بن رہی اے، ایس لئی۔ ایہنوں ہلے ساڈا پتا نہیں۔ نہیں نہیں، ایہنوں سارا نہیں پتا۔ ہاں، جدوں تینوں ساڈا پتا چل گیا نا فلک شیر۔ تے توں ایدھر وڑے گا نہیں۔ تسیں تھوڑا جیہا ایدھر ہو جاؤ، غائب نہ ہو جائے، ایدھر آ جاؤ۔ ایتھے کھلو۔ تسیں کوشش کر کے فیصل آباد دے بابیاں نہ پھسو۔ کیوں؟ ایہہ پھسا کے ستے رہندے آ۔ ایہنے اٹھ بھیناں سکون چ کیتیاں۔ اچھا۔ اٹھدیاں ای نئیں، نہ بابے اٹھدے آ۔ چل اچھا، تسی تے ڈھلے ہوئے او، تسی وی ٹائٹ ہو۔ ڈھلے ہن تینوں چک کے ایہناں چ سٹ دیواں۔ ایہہ ویکھ کنی جان اے۔ ہاں، میں ہن کتھے ماراں؟ تیری جرأت اے مینوں ماریں؟ آہ تتلی چڑھی جاندی اے۔ اوئے بھنوائی اے۔ ہیں؟ بھنوائی اے۔ ایہنوں پانی پونی کتھوں لاؤندی اے؟ جدوں میں نہانی آں نا انج کر کے۔ توں کنی واری نہاؤندی اے؟ دن چ پنج واری۔ شیزا، تیرا کم صحیح اے۔ سالیے، اسی اودوں نہاؤنا ہوندا جدوں تسی نال کی ڈگ پینا ہوندا۔ ہاں، ہن تسی، میں وی جاواں؟ ہیں، توں کتھے جانا؟ اسی نئیں جان دینا تینوں۔ او چل چل، ایدھر آ۔ کی چاہ رہیا ایں؟ ہن توں کتھوں پھڑیا وا؟ شیزا بٹ، شیزا بٹ، کدھر بٹ، کدھر بٹ، شیزا بٹ۔ گل پتہ کی اے؟ گل کوئی وی نئیں شیزا، اسی پیسے گھر لے کے جانے، جو مرضی ہو جائے۔ اینی دیر ہو گئی، ہن نئیں میں پیسے کسے غلط جگہ تے لاؤندا، جو مرضی۔ میری اک گل سن لے، تینوں اللہ دا تیری جیہنی اک سن لئی آ تے اوہنے اگلیاں توں آپے سنا لینیاں اوہنوں۔ تیری اک ای تاں سننی نئیں گی۔ میں قرضئی ہوئی پئی آں، میرا قرضہ لاہ دے۔ اوئے آ تیرا بڑا، او مینہ چ کندھ کری ہوندی، کون آ توں؟ ایہنوں منہ نوں ڈھلا چھڈ دے، ڈھلا چھڈ۔ ڈھلا چھڈ دے منہ۔ ڈھلا چھڈ دے، میں کھلوتا نئیں۔ ایہنوں ڈھلا چھڈ، میں دیکھدا کنی کو دور جاندا، ایہنوں ڈھلا چھڈ۔ سالیا، ننگا بندہ ریت توں بہہ کے اٹھے، تھلے تیرا منہ بن جاندا۔ ایہہ کون اے؟ پتہ نئیں کون اے۔ رات نوں 1:30 وجے قبرستان نوں لنگھو نا، پچھوں ایداں دیاں بلاواں آوازاں ماردیاں ہوندیاں، وے حنیف، وے روٹی کھا لے۔ ایداں دے پنڈاں چ گلوکار ہوندے، یقین کرو، پیٹ خراب ہو جاوے نا تے باتھ روم چ بہہ کے گانا وی اوداں دا شروع کر لیندے آ وی، سن چرخے دی مٹھی مٹھی دھن، ماہیا مینوں یاد آمدا، میرے دل وچ اٹھدی اے ٹوں۔ پنڈاں تھاویں تے تیرے ورگے کتے ہوندے آ۔ اچھا۔ وڈے منہ والے، منہ تے مکھی بہہ جائے تے مکھی نال کھیڈدے رہندے آ۔ آ۔ ہیں؟ ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ۔ اچھا، ایداں دے کتے ہوندے جیہڑے بھونکدے ہوندے نال گردے چ درد ہوندی ہوندی اے۔ اور تیرے ورگے خسرے کتے ہوندے آ۔ اچھا۔ کوئی کتی کتا شغل کردے ہون، دوروں اپنی صلاح ماری جانی۔ اور ایداں دیاں تگڑیاں کتیاں ہوندیاں، 14-14 کتیاں نوں ساہ چڑھا کے مڑ کے دھپے سیک دین ڈیاں ہوندیاں۔ اسی چوجا ماجدہ کہندے آں۔ ہاں۔ بھابی جی، کیہڑی ایسی غلطی ہو گئی تسی؟ کیہڑی غلطی؟ میں ایدھر رہنا ای نئیں ہن۔ جا، دوڑ جا اتھوں۔ ماراں تیرے منہ تے تھپڑ۔ سالیے، تینوں سویٹ بچہ مل گیا، برداشت نئیں ہویا، پتہ نئیں کیہڑے نسل نال تیرا۔ چل ماں دی۔ سویٹ نہ کہہ، سویٹ نہ کہہ، چویٹ کہہ۔ تیری ایجوکیشن دسدی اے گھر دی اکیڈمی درست نئیں۔ بکواس کرن دیا۔ اس اکیڈمی چ جیہڑا مین سبجیکٹ کیمسٹری لگدا، اوہ کسے کچر مچر عورت دیا بچیا۔ اوئے! آہ چھڈن والی آ میں تیری وجہ توں۔ میری وجہ توں کیوں چھڈی؟ میں اپنے مخصوص ایریے دی جستجو توں۔ بھابی جی، بندے انج کردے ہوندے، تسی اوئے، ایہہ کالے او لگا ماں دی۔ کی مسئلہ تینوں؟ کی مسئلہ؟ چلو یار۔ آ گئی ایڈی جفیاں پاؤن، ترسی عورت۔ بہت گنبھیر جفی پا لئی اے توں۔ بھابی جی، کوئی ایسی گل نئیں۔ میں پائی آ جفی؟ ہاں۔ میں پائی آ۔ اوئے! اچھا، ہن ہو۔ واہ، تیرے موقعے لمحات۔ بکواس کرن دے آ۔ میں کر لیا؟ بھابی جی، کی آ؟ بھابی جی، میاں کی، ایہنوں میں دتی اے طلاق۔ کلی نے نئیں دتی، ایہنے وی دتی اے۔ میں کی دتی؟ اسی ہاشمی کشمیری آں، کوئی بدھو نئیں۔ مینوں پتہ، پہلے توں دتی آ، فیر ایہنے دتی آ۔ اوئے، میں تینوں طلاق آپ دتی اے، میں تینوں چھڈیا اے۔ او جا، میں اس طرح چھٹدا؟ چھڈدا۔ مینوں فون آؤندا میرے افسراں دا، فیر میں جان چھڈدا نا بئی جاؤ بئی۔ بڑی گل کیتی اے۔ اپنی بوتھی دیکھ، بوتھی دیکھ اپنی۔ آ گئی ماں دی جھپیاں۔ بندیا، او سالیا، او تیرے نالوں چٹی آ، ویکھ کڈی چٹی، سگوں ددھ ورگی تینوں کڑی لبھی آ۔ چل، کالی آ۔ لے جاؤ، لے جاؤ، اپنا ذہن ہور پاسے لے جاؤ۔ اوہ تے لے کے تے توں پہنچایا۔ ایہناں کنجراں دے وچ جھوٹا پواؤ مینوں۔ ایہنوں ایتھوں کڈھ دے، کالے منہ والی نوں لے جاوے۔ او کالا منہ، اوئے چٹا منہ آ، اوہ ویکھ ہاں۔ مینوں پتا اوئے، تینوں منہ دا پتا ای نہیں۔ لے جاؤ، لے جاؤ، لے جاؤ، لے جاؤ۔ کیہڑے منہ دی گل کرن ڈیا؟ بندے دا پتر نوں کہہ، ہن کہہ چل اتھوں۔ او جا، پہلی رات، سہاگ رات والے دن۔ جیہنوں دسدی آں، اوہنوں سارا علم آ۔ ہاں جی۔ میں تیری کنڈ نہیں آں سدھی ہون دیندا۔ غیرت مند آ، غیرت مند۔ سہاگ رات والے دن، سہاگ رات والے دن بندہ ددھ پیندا اے۔ بلے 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 بلے۔ پتا نہیں کس علاقے دی پیداوار آ توں، سہاگ رات نوں ددھ۔ ہاں۔ پہلی رات آؤندا؟ او دس، تیرے آیا؟ او میرا کی گناہ ہویا اس گل چ؟ ایڈی ددھلوا فیملی، لے پہلی رات دی ددھ۔ اوئے اسیں ددھاں دے منکر نہیں۔ ہاں۔ ساڈے دماغ چ اوہدی تشنگی ہے، لیکن اسیں ایہنوں نہیں چھڈ سکدے۔ ایہنے قابو بہت برے طریقے نال کیتا۔ دوست آ ساڈا بھابی جی۔ جو مرضی ہو جے، پہلی رات والے دن مر جانا، سوں گیا۔ ہیں اوئے؟ اوہ میری مسٹیک اے۔ کیوں؟ اوہ میرے تائے دے منڈے نے بھنگ والے پکوڑے کھلا تے سی، مینوں نیند آ گئی، میں شرمندہ۔ ایہنوں پچھ، فیر دوسرے دن کڑاکے نہیں نکلے؟ کاہدے؟ جو توں کہندا سی آپاں وی کجھ کرنا، فیر اودوں۔ او جو مرضی ہو جے، میں نہیں چھڈدی۔ چل جا ماں دی۔ اوئے جا۔ چل، چل نکل اتھوں۔ پاگل دی بچی اے۔ سالیا۔ چھتر کھائے گی فیر کہنا۔ او گندی قسم دے آ۔ توں سالے لڑائی جھگڑے چ اوہنوں صاحبِ حالات کر دینا۔ اوہدے کماں چ نہیں پھسیدا۔ او چل فیر۔ تیری لڑائی تے لعنت آ۔ جو مرضی ہو جے، میرے نال توں گل نہیں کرنی، نہ میرے گھر وڑنا اے۔ اپنی بوتھی دیکھ، اپنی بوتھی دیکھ۔ اپنی ویکھ کالیا۔ میں جا کے ہن شیشہ توڑ لاں؟ اوئے، اوہنے ہن وڑن نہیں دینا۔ تے آہ مر گیا۔ جو مرضی۔ چل، چل، چل۔ ہن میرے گھر وڑیں نا، میں تینوں چھڈ دتا اے۔ او بھابی جی، گل تے سن لو، کی ہو گیا؟ گھر وڑیں، گھر وڑیں۔ چل توں تے وڑن دے۔ گل سن اوئے۔ ایتھوں چل جا یار، جا۔ میں نہیں جا سکدا۔ یار، میرے ابو آؤن گے۔ عورت ذات، اک مچھ والا بھائی اوہدے اگے سر جھکاوے۔ بلے او تیری غیرت توں قربان۔ مچھ تیرے کتھے؟ میں نہیں اوہ کر سکدا۔ تیرے تے نک دے وال وی نہیں ودھے۔ مچھ کتھے اے؟ میں اوہ شوٹنگ سی، اوہدی وجہ نال بناتی اے۔ جو وی اے، بہرحال، جس گھر چ رہنا وا، تے اج توں بعد توں میرا دوست نہیں، ملازم ایں۔ ایہہ کی کہہ رہیا ایں؟ میں تیرے منہ تے کہہ رہیا۔ دوست نوں ملازم؟ توں اس گل توں غیرت کھا۔ توں کہہ میں تیرا یار سی تے توں مینوں اک نوکر بنا کے رکھیا۔ میں نوکر نہیں بن سکدا۔ میں تے تیرا یار سی، جے میں اس گھر چ رہواں تے بے غیرت ہوواں۔ ایہہ کہہ کے چل جا۔ نہیں، میں ایتھے ای آں۔ ایہدی کی وجہ؟ میں بے غیرت ای سہی۔ فیر کپڑے لاہ، جلدی کپڑے لاہ۔ ایتھے ای؟ نہیں، نہیں۔ دیکھ لا، دیکھ لا ہن۔ اوئے! اوہ پینٹ پا جا کے۔ اوئے فریج آ، سیف الماری کھول۔ یار نکلیا۔ اگے بڑا اوہنے میرے نال سوں جانا جا کے وی اوہی حال آ۔ اوئے اوہنوں دس دے، اوہنے پہلی واری کہیا یار۔ تے پہلی واری تیری بھین ٹنگنی ایہناں نے۔ اج تے تیری ٹنگن نوں ملدا اے۔ اک کلیپ ہونی چاہیدی، مہمان آ ساڈی، پہلی دفعہ آئے آ جی۔ ایہہ دسو، فیصل آباد آئے ہو، فیصل آباد دے لوک کیسے لگے؟ معصوم ہیں، اچھے ہیں۔ بس ہفتہ کو رہ لا ہور، تینوں پتہ لگ جانا آپے۔ ایہہ معصوم نہیں ہیگے۔ ہاں۔ دس ہور کتھے چل گیا توں؟ آہ معصوم آ بیٹھا۔ آہ کیسا بیک سائیڈ ورگا منہ اے ایہدا، آہ آ۔ اچھا، میں ایہہ سمجھدا جی ایدھر ای ٹکٹ لئی اے۔ ہور شغل نال شغل رہیا، تسیں رکشے دی بھین کڈھی ہوئی۔ ہاں، میری بھین کڈھی آ، کی شہباز گل سمجھدے؟ سارا کڈھی تیری وی اے، جنا تیرا میں ساریاں دی کڈھن نوں پھرن ڈیا۔ ایہہ نہ کریں، اوہ تے پہلی واری گیا اے۔ جت گیا بھائی توں۔ اچھا جی، کیسے لگے ایتھے دے لوک؟ بہت اچھے ہیں۔ بس تینوں نصیحت آ، فیصل آباد والیاں نال بہہ کے شراب نہیں پینی۔ کیوں؟ کیونکہ شراب پی کے روندے بہت آ۔ کڑی نے 20,000 لینا اے، ایہہ رو کے 40 لے جاندے آ۔ کڑی نالے کم کراؤن ڈئی ہوندی، نالے ایہناں نوں حوصلہ دیندی، "کرو کم، آ جان گے پیسے۔" کڑی رو کے کہندی، "40 تینوں دے تے دتا، صبح ابو نے رکشے دی تریک دینی سی۔" تے دوسری گل اے، ایہناں کول چیک نہیں لینا۔ کیوں؟ کیونکہ ایہناں نے چیک تینوں اوہ دینا جیہڑا اجے بینک بننا اے۔ ہن تے فیصل آباد دی اک گل بڑی مشہور آ۔ کون سی؟ توں ایتھے بہہ، میں 2 منٹ چ آیا۔ میری انٹری ختم ہو گئی بھائی۔ جانو، آپ کہاں چھوڑ آئے تھے مجھے؟ او چھڈ کے آؤندا۔ او جی اے سالیا۔ اوہنوں کجھ نہ کہیں، اوہ تے پہلی واری گیا۔ اللہ دی قسم، کنجر ہی لگا جی۔ اللہ مرے بھین جیہدے وچوں توں آ۔ اک ہیرا منڈی سی، اک نکل گئی، توں پتا نہیں کیہڑے چوں آ۔ چلو، ایہہ توں ایہہ تے پتا لگا توں اک اچھے خاندان توں۔ اللہ دی قسم، پورا کم سدھیا اے۔ ایتھے آ، جگہ ہیگی اے جی۔ اگے نہ آیو، چھِٹے پاؤں۔ اک عدد کنجر دی ضرورت آ گیا۔ جی، چلو ہو گیا۔ یہاں رکھو گے مجھے؟ ہاں، نہیں، جتھے کہو گے اوتھے رکھ لاں گے۔ آہ کنجر کتے مرے گا تے کوئی گل ٹرے گی۔ ایہنے بندے نے آپ توری اے۔ جانو، بہت گندا کمرہ ہے یہ۔ کیہڑا؟ یہ۔ تے گندے کم ہی کرنے آ۔ ایہہ گندا کمرہ اے۔ گندے کماں لئی وی کمرہ صاف دئیے تہانوں۔ ایہدے رکشے نالوں کتے ٹھیک آ، اوہدی پچھلی سیٹ تے وی الٹی ہوئی ہوندی اے۔ ہاں، ایہدی پچھلی سیٹ تے وی سدھی ہوئی ہوندی اے۔ اوہ مشوق۔ کی اے؟ آ گیا، میں حیران آں۔ جدوں میں جانا ہی نہیں تے رکشہ کیوں منگایا؟ جو مرضی۔ اوئے! او میں منگایا نہیں، اوہ اپنی سواری لاہن آیا وا۔ آہ سواری آ لاہن آیا؟ آہو۔ اوئے، لجانی نہیں توں 2 گھنٹے ایتھوں؟ آ وے، سالے نے پتا نہیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ توں کون، اپنا تعارف تے کرا، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ جیہڑا ماڑی شے کھاندا نہیں، KFC دے مینوں۔ جی، تو آپ کون ہیں محترمہ؟ آپ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ آپ مہمان ہیں دیسی شراب بنانے والوں کی، جن کا کہنا جتنی مرضی پیو، ساڈے لو مرو بھاویں جیو۔ تو محترمہ، آپ سے ایک سوال کروں گا، آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا ڈنڈا ہے جو 50 روپے لے کے اوپر ہو جاتا ہے؟ نہیں پتا۔ ٹول پلازے کا۔ غلطی ہو گئی آپ سے، اب غلطی میں بھی کروں گا۔ تو دوسرا سوال آپ سے کریں گے، آپ مہمان ہیں کھوپا رڑی بنانے والوں کے، تو آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا گوشت ہے جو ہاتھ میں پکڑے بڑا ہو جاتا ہے؟ سوری۔ کباب۔ جس کو جتنا مرضی بڑا کرو، جتنا مرضی چھوٹا۔ آپ کو کون سا پسند ہے، ڈبل یا سنگل؟ مینوں تکے پسند آ۔ تکے پسند ہیں آپ کو؟ تو آپ مہمان ہیں ڈنڈا سوپ بنانے والوں کی، جن کا کہنا کسے وی کٹ تے چک وی بہتی۔ تو آپ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ تو آپ کہاں سے آئی ہیں محترمہ؟ ملتان سے۔ ملتان سے کوئی بھی چیز آئے، آتی گرم ہی ہے۔ سوہن حلوہ دیکھ لیں، مینگو دیکھ لیں۔ سوہن حلوہ کدی وی نہیں لینا۔ حافظ دا سوہن حلوہ لو، مڑ کے حافظ آپ آ جاندا اے، پچھدا اے بھئی کداں دی تاثیر اے، گرم اے کہ ٹھنڈی اے؟ تو آپ سے ایک سوال اور کروں گا، آپ کو یہ بتانا ہے کہ آپ کے والد صاحب کا نام کیا ہے؟ فیض علی۔ غلطی ہو گئی۔ لیکن آپ پھر بھی قریب ترین ہیں، آپ کی بات ضرور سنیں گے۔ یہ مائک واپس دے دیں ان کو۔ نہیں، تسی رکشے تے کہن لگے ہو آلے۔ اوئے آ کون آ ادھ چ گٹر چھڈ کے آ گیا؟ تینوں پتہ وی آ میں روٹی کھا لئی آ، کڑی فیر سد لئی۔ اوہ توں میرا معدہ صحیح نہیں ہون دینا۔ او تینوں مبارکاں ہوئے، تینوں کالیاں مرچاں لگ گئیاں، دیکھ۔ آ بالکل جچیا پیا۔ او پودینہ، پودینہ۔